السلام علیکم۔ کی حال اے ویرو، ٹھیک او؟ اج اسی نا اک چھاپا مارن لگے آں۔ اچھا۔ جیہڑے ساڈے پنجابی چینل دے اونر نیں نا لالا غضنفر، اوہ اج وڈھا رہے نیں منجی۔ تے ساڈے جیہڑے سدا بہار ایم پی اے نیں ذوالفقار صاحب، اوہناں کیہا اج چھاپا ماریے، اج ویکھیے ریڑھی دیندا اے کہ کوئی نہ۔ آ پچھے بیٹھا اے چھوٹا ملکو۔ کی حال اے ملکو، ٹھیک اے؟ ٹھیک ٹھاک۔ تے اسی ہن نکلن لگے آں گڈی چوں باہر تے ہن لالے دے کول چلے آں۔ لالا مشین لائی بیٹھا اے، اوہ تھوڑی جیہی دور تے جانا پونا ذرا ٹر کے۔ لالے تک پہنچنا اے۔ ایہہ سارا پنجابی ماحول اے۔ ایہہ ویکھو، ایہہ تماکو لگ رہیا جیہڑا حقے دے وچ نہیں پیندا تماکو۔ تے ہن گڈی دے وچوں چھوٹا ملکو تے سدا بہار ایم پی اے نکل آئے نیں۔ تے اگلا سفر، اوہ اگے نظر آندی پئی اے، لالے جیہڑا نا اوہ مشین لائی اے تے لالا جیہڑا نا اوہ منجی وڈھا رہیا اے۔ اسی ہن توڑ اپڑ کے نا تہانوں دیسی ماحول وکھانے آں کہ منجی جیہڑی فصل اے نا، ایہدا فیر چاول تیار ہوندا اے۔ ایہہ وڈھیندی کس طریقے وے، کی کوئی ایہدا طریقہ کار ہوندا اے، کیہدے نال وڈھی دی اے تے کیویں سکائی دی اے تے کیویں فیر چول تیار ہوندا اے، ایہہ ساری تہانوں دساں گے۔ نال نال تسی ویڈیو دیکھدے جاؤ۔ اچھا ویرو، ایہہ دیکھ رہے او تسی، ایہہ نیں منجراں۔ ایہنوں ایتھوں مشین کپ لیندی اے اس جگہ توں۔ جدوں ایتھوں کپی جاندی اے نا، فیر ایہہ منجی جیہڑی اے، ایہہ آڑھتی کول چلی جاندی اے۔ آڑھتی کول جا کے تے اوہ ایہنوں سکاندا اے، سکا کے فیر ایہدا چاول تیار کردا اے۔ تے فیر اوہ چاول تسی کھاندے او بریانیاں تے، ہیں۔ فیر تسی نش ماردے او شہراں دے لوک۔ ایم پی اے، تے ایم پی اے میرے نال نال اے۔ اچھا ایم پی اے، توں مینوں ایہہ دس، ریڑھی دے گا کہ نہیں دے گا لالا غضنفر؟ نہیں دیوے دا، لالے دی کی مجال ریڑھی نہ دیوے بادشاہ۔ تہانوں دسنے آں ویرو کہ ریڑھی کی ہوندی اے۔ ایہہ آ چھوٹے بچے اکثر لیندے نیں۔ تھوڑی ساری لے لئی بوری وچ، اوتھوں پا لئی، اوہ جیہڑے ڈھگ لگا پیا ہوندا اے، اوہنوں لے گئے، جا کے ویچیا، ویچ کے تے فیر زنگر تے برگر تے فیر آئے شورمے تے اڈائے تے نش ماردے نیں نکے نکے بال۔ ایہہ آ گیا لالے غضنفر دا پیٹر۔ ایہہ ویہندے پئے ہن، ایہنوں تالا لگا پیا۔ تے ایہہ پیٹر ہوندا اے، ایہدے نال پانی لگدا اے۔ اس توں پہلے کالا انجن ہوندا سی، فیر پیٹر آ گیا۔ ہن ایہہ اج کل نا ایہہ سولر آ گیا۔ سولر دیاں پلیٹاں لوائیاں تے جناب ایہہ سستا، نہ کوئی خرچہ تے نہ کوئی گل تے نہ کوئی بات اے۔ تے ہن بڑی آسانی نال لوک جیہڑا نا منجی تے کنک اوہناں نوں پانی لا سکدے نیں، خرچہ وی اینا نہیں آوندا جدوں دا سولر آیا اے۔ ایہہ اتے ویکھو، ایہہ پپل دے نال ایہہ شلوار جیہی ٹنگی اے۔ لالے نے سہولت ایہہ رکھی اے، لالے غضنفر نے، کہ کوئی نہان آئے نا تے اوہ ایہہ اس شلوار لاہ کے نا پاوے، ایہدے وچ نا ڈبکیاں لاوے۔ بڑا آسان جیہا کم۔ اوہ پچھے ویہندے پئے او، مشین لگی اے۔ تے ایدھروں آ لالا وی نا ہولی ہولی اوہ اتے بنے تے رڑکیا ہوندا اے۔ تے لالے جناب ہن ساڈے آ گیا قابو تے گیا لالے دے کول۔ تے آ چھوٹا ملکو اے تے اگے سدا بہار ایم پی اے۔ آ لالا غضنفر ویکھو، آ داتری پھڑ کے کھلوتا اے۔ منجی وڈھا رہے ہیں۔ تے ایہہ جیہڑی سائیڈ توں جناب رہ جاندی نا منجی، اوہ وی چا چا کے سٹدا پیا وچ، تاکہ نا کوئی کلو وی رہ نہ جاوے۔ اچھا ایم پی اے صاحب، تسی ٹرن لگے آکھیا لالے کول آئی ریڑھی لے گئی۔ جی، جی۔ لالا ریڑھی دے گا تہانوں؟ نہیں، مینوں پورا کانفیڈنس اے لالے تے، لالا ریڑھی دیوے دا، کیوں نہ دینے؟ کیوں بئی لالا، ایہدی گل صحیح اے، ریڑھی دے؟ ہاں جی، ایم پی اے صاحب، ڈبے اتوں ہے مورا؟ نہیں، نہیں، مورا کو نہیں کرنا۔ میں آکھیا مورا ہے تے ڈائریکٹ توں مشین نال اتے ہی کرا۔ کرنا پونا اے، اوہ سد کے نا اوہنوں ویلڈر والے نوں۔ اچھا۔ آہو، سوراخ کرا لینے، بعد چ ہول کرا لینے۔ میں آکھیا تہانوں ہن اگے چل کے لالے دی اوہ منجی وی وکھانے آں، شیشہ بند کر کے وڈھی دی، پورا طریقہ کار، تے اوہ جا کے۔ ملک جی سناؤ، کی حال اے؟ صحت ٹھیک اے؟ بگیا، ایہہ جیہڑا اے نا ایم پی اے، ایہہ آہندا میں ریڑھی لینی اے۔ سو بسم اللہ، جنی مرضی ریڑھی لے لے، ایہدی کیہڑی ٹینشن؟ فیلو اے، میٹرک the class fellow اے میرا بادشاہ۔ ایم پی اے آہندا مینوں پورا یقین اے، مینوں ریڑھی ضرور دے۔ میں نا بسم اللہ، توڑا آندا اے؟ میں نا، میں گڈی آندی۔ اچھا، گڈی دی ڈگی پا۔ اوہ ویہندا پیا پورا جناب، اوہ گڈی کھلوتی اے۔ پوری لے کے آیا۔ ملک جی، ڈگی بھر دینے گڈی دی، کوئی ٹینشن نہیں۔ اوہدی ڈگی کوئی نہیں، بوریاں رکھنی پڑنی۔ میں نا ہاں دوستو، بڑا جدید طریقہ آ گیا اے۔ اوہ مشین کٹ رہی اے تے نال ہی ایہہ ٹرالی لگی ہوئی۔ منجی کٹ کٹ کے ایہدے وچ ہی پائی آندے نیں تے سدھی آڑھتی کول جائے گی۔ ایہہ ویکھو بچے جناب آئے نیں ریڑھی لے کے۔ لالے غضنفر نوں ہن آہنے آں نا بچیاں ساریاں نوں نا ریڑھی دیوے۔ تے ایہہ ویکھو ایتھے ایہہ جنہاں دی مشین ہے، بوتلاں منگا منگا کے نش ماردے پئے، نال سگریٹ پیندے پئے۔ تے ایہہ ویکھو، ایہہ بچے آ گئے نیں، ایہہ کھوتی ریڑھی دے اُتے لے کے نا جانا ہے۔ اوہ اُتے ڈرائیور ہے، ایہہ لجا کے ایہناں نے نا مجھاں نوں پانے نیں۔ ایہہ ویکھو، ایدھر دوست جیہڑے نا پرالی بھر بھر کے لئی جاندے نیں، مجھاں گاواں نوں پان گے تے مجھاں گاواں کھان گیاں تے فیر دُدھ دین۔ پورا دیسی ماحول تہانوں وکھایا ہے اج کہ پورا اینڈ تک تہانوں ولاگ وکھاواں گے۔ اور لالے غضنفر دا بھرا اُتے چڑھ گیا ہے، اوہ مُنجی چیک کردا پیا مشین دے وچوں جناب، ایہہ نکل نکل کے ٹرالی چ آ رہی ہے۔ ایہہ جے اوہ مُنجی، ایہدا چاول تیار ہوندا ہے۔ تے نال کی کوئی حساب ہے، کی کوئی ایوریج نکلدی پئی ہے؟ بھئی، ماشاءاللہ، 60 من تے۔ 60 من توں اُتے 200، 1 کلہ، ہر کلہ 60 من توں اُتے نکل رہی ہے۔ اوہ میرے کول اک چھت تے بیٹھا، اُتے بڑولا چیک کردا پیا۔ ایہہ جناب۔ دوستو، تہانوں اج پورا دیسی ماحول وکھایا۔ ایہہ ہن اینڈ we وکھا چھڑیا کہ انج کر کے مشین پاندی ہے تے کوئی ریڑھیاں لے کے جاندی۔ ایم پی اے صاحب، دسو، تہاڈا کوئی ریڑھی والا مسئلہ حل ہویا ہے؟ اوکے، حل جی، اوہ ساڈی کمٹمنٹ ہو گئی ہے۔ ایہناں کہیا سانوں 10,000 روپیہ دتا جی۔ 10,000 روپیہ نقد دتا ہے۔ مُنجی جیہڑی ہے نا، اوہ بڑا اوندا مسائل ہوندے نیں، پھر جاواں گے، پھر دیواں گے، پیسے لواں گے۔ آئے آڑھتی کول جانی ہے۔ بعض اوقات آڑھتی کوڑ بڑے ماردے نیں، پیسے ہن کول کونی، شامیں لے لیا جے۔ اوہناں بعد چوں ایہہ ویکھو نا، مینوں 10,000 روپیہ دتا ہے، ٹھیک ہے۔ ایہہ ٹھیک ہے۔ 10,000 روپیہ، ٹھیک۔ ایہہ ولیٹ کے کیوں دتا ہے؟ ایہہ اوہناں آکھیا جی چنگا ہوندا نا ولیٹیا۔ انویلپ دی جگہ تے اوہناں جی پیپر لا دتا۔ اچھا ویرو، تساں پورا دیسی ماحول ویکھنا ہے تے تھلے کمنٹس کرنے نیں کہ تہانوں ایہہ دیسی ماحول کیویں دا لگا ہے۔